Welcome to یاراں دے شوق۔ آکھے بھائی سونہہ تیں دی اے۔ امجد بھائی۔ جی سر۔ سونہہ تیں دی اے، چھت تیں دی ہے۔ سونہہ تیں دی اے، چھت تیں دی ہے۔ جداں بھنیا ای بھوئیں تے چو پئے آں۔ چو پئے آں۔ تینوں امن اسی حال جتایا نہیں، ڈھے عرش توں فرش تے گو پئے آں۔ انجے منکر رہیں تیری مرضی اے، بھاویں جیڈے ای اوکھے ہو پئے آں۔ او توں آکھیا ہس، اسی ہس پئے آں، توں آکھیا رو، اسی رو پئے آں۔ واہ، واہ، کیا بات۔ توں کیوں جو اساں اپنی ساری زندگی وچ بس فقط اک جیون سکھیا ہے، بس فقط اک جیون سکھیا ہے۔ سنجے ہجر دے بھڑکدے تیل دے وچ مچھی وانگ تلیون سکھیا ہے۔ واہ جی واہ۔ کوئی قتل کرے، کوئی وین کرے، اساں پھٹ نوں سیون سکھیا ہے۔ بندے امن نفیس ہن فطرت دے، اساں جھنکاں پیون سکھیا ہے۔ واہ، کیا بات۔ تے سانوں ایہہ وی پتہ ہے کہ ساڈا منگ کے دل تساں بھن سٹنا ہے، سانوں علم وی ہا۔ ساڈا منگ کے دل تساں بھن سٹنا ہے، سانوں علم وی ہا۔ ساتھوں نہ نہیں ہوئی۔ کیوں؟ جداں ازل توں امن غلام ہاسے، ساڈا وس کوئی نہ۔ کیا بات۔ ساتھوں نہ نہیں ہوئی۔ ہاں، جداں ازل توں امن غلام ہاسے، امجد بھائی، جداں ازل توں امن غلام ہاسے، ساڈا وس کوئی نہ۔ ساتھوں نہ نہیں ہوئی۔ کھلا رہنا ای جیڑھیاں پیراں تے، جتھے حکم ڈھیا، ساتھوں نہ نہیں ہوئی۔ او بھاویں گنے ہوئے ساہ چوں سر منگیا ای یا لگیاں ٹھا، ساتھوں نہ نہیں ہوئی۔ ہاں، جنہاں کیتے ہن، ہاں، ایہہ گل ضرور ہے کہ جنہاں کیتے ہن دعوے پیار دے وچ، اوہ تگدے چار نہ سگے۔ سانوں پیار وچ وسر جہان گیا، او غیر وسار نہ سگے۔ ہاں، سانوں پیار وچ وسر جہان گیا، او غیر وسار نہ سگے۔ رہ باہروں امن صفائی دیندے، سپ اندر دا مار نہ سگے۔ سانوں پیار پیار دسیندے رہے، کر آپ پیار نہ سگے۔ واہ جی واہ، واہ۔ مہربانی۔ سانوں پیار پیار دسیندے رہے، کر آپ او پیار نہ سگے۔